لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجر وآله الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله بل أحياء ولكن لا تشعرون. قال الله تبارك وتعالى في شأن حبيبي مخبرا وأمرا: إن الله بلند آواز سمن کے پڑھیے الصلاۃ والسلام علیک سیدی رسول اللہ وعلى آلک وصحابک یا حبیب اللہ. انجیل بگونج باد الصلاۃ والسلام علیک سیدی شفیع المذنبین وعلى سيدي رحمة للعالمين. جي كردا دردانو دنيا تكلا شبیر تیرے غم تو غم دنیا دے وارے دیا اور شبیر دلولوں دے چھوڑیاں سن چل گیا شبیر دلولوں دے زہر دے وسنینو ہتھی جندیرے مار دیا اور امان حسین کیا میرے لئے دعا کریو امان حسین محبت دا ہر فرض اتار دیا
شاید محبت دا ہر فرض اتار دیا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع رضا نبی اکرم شفیع معظم قائدار بکرمہ سر علی کائنات فخر موجودات وحیث تخلیق کائنات صدر بزم کائنات مسر کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وبارک وسلم عباد السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور و معروف آیت مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا رب تعالیٰ نے ارشاد فرمایا والا تقول لمن یقتل فی سبیل اللہ اموات پنجابی دا سادہ جے ترجمہ ارشاد فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جان انہاں نو مردہ نہ آکھیا جائے بل احیا بلکہ او زندہ نے ولکن لا تشعرون لیکن تساں نو انہاں دی زندگی دا شعور نہیں گرامی قدر حضرات مولانا روم رحمت اللہ نے فرمایا کہ تلوار دو قسم دی ہوندی ہے ایک ہوندی ہے لوہے دی تلوار العشق سیف ایک ہوندی ہے عشق دی تلوار فرمایا جتھے لوہے دی تلوار چل جائے ایک نو دو کر دیندی ہے تے جتھے عشق دی تلوار چل جائے پھر دو نو ایک کر دیندی ہے اللہ رب العزت نے اس آیت مقدسہ وچ یہ نہیں ارشاد فرمایا کہ جڑا لوہے دی تلوار نال قتل ہو جائے تو ہی زندہ ہے بلکہ ارشاد فرمایا جڑا بھی اللہ دی راہ وچ قتل ہو جائے خواہ وہ لوہے دی تلوار نال ہو جائے تے خواہ وہ عشق دی تلوار نال ہو جائے او زندہ جائے میاں صاحب نے ایویں فرمایا کہ جنہاں پڑھنے عشق نمازاں او کدی نہیں مردے بلیاں دے درباراں اُتے آ ویکھ لے دیوے بلدے عرض کر رہا تھا کہ اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ اللہ دی راہ وچ قتل ہو جائے انہاں نو مردہ نہ آکھیا جائے اور اللہ رب العزت نے سورۃ آل عمران کی ارشاد فرمایا والا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون فرمایا کہ زبان الاخرہ تے دور دی بات ہے اپنے ذہن میں تصور تے خیال بھی پیدا نہ کریا جائے فرمایا کہ انہاں نو اللہ رب العزت دی بارگاہ اقدس وچ کھاون نو رزق بھی عطا کیتا جاندا ہے عرض کی تھی اللہ العالمین تیرا قرآن بھی کہہ رہا ہے کہ شہید زندہ جے عرض کی تھی اللہ ایمان رکھ دیا زندہ جے عرض کی تھی اللہ عقل نہیں مندی شہید کے میں زندہ جے گرامی قدر حضرات میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اہل بیت قرآن نال تے قرآن اہل بیت نال دسنا اے مقصود سی کہ جے تانوں اہل بیت دی سمجھ نہ آوے تے پھر قرآن پڑھو قرآن تانوں اہل بیت دی عظمت سناوے گا تے جے تانوں قرآن دی سمجھ نہ آوے تے اہل بیت دے بوئے تے آ جائے جے فرمایا پھر اہل بیت والے تانوں قرآن دا دسن گے قرآن کہہ جے اور اس بیت مقدسہ دی سمجھ نہیں آ رہی کہ شہید زندہ جے مگر کیویں زندہ جے عرض کیتی یا اللہ اساں نے لکھاں تے کروڑاں تیری راہ وچ قربان ہوندے ویکھے نے یا اللہ انہاں دے بچے بھی یتیم ہو گئے انہاں دے بچے بھی یتیم ہو گئے انہاں دے بیویاں نے عدت بھی گزار لی عرض کیتی اللہ العالمین انہاں دا مال انہاں دے وارثاں وچ تقسیم بھی ہو گیا اجی بھی زندہ نے سبحان اللہ اچھا بولو سبحان اللہ اجی بھی زندہ نے آو نوجوان میں قرآن پڑھا تو میں دسا شہید کیویں زندہ جے اچھا جے بولو سبحان اللہ جے تے ہاتھ ہے اپنا نام لے کے ہاتھ چوک کے بولو سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا سارا اچھا سبحان اللہ بولے انہوں اسے ہفتے اپنے امین الحاج کر کے آوے سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے او اپنے مرشد پاک نال حاج کر کے آوے سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے بیٹھے محفل مدینے والے دی حاضری نصیب فرما سبحان اللہ ہن کام ایتھے رکھا جائے آو سنیے قرآن اللہ کریم نے یہاں فرمایا والا تقولوا لمن يقتل في سبيل الله في اموات بل احياء ولكن لا تشعرون سبحان اللہ نے فرمایا شہید زندہ جائے گی ادی کی دیا لا ایمان رکھنے زندہ جائے ادی کی دیا لا سمیدان جہاد اندر ویکھے آو بھی فوجیا جنا بھی مجاہدی آیا آو ادی کی دیا لا انہاں نے گولی بھی کھا لئی تو بکھر گیا ہے کی دیا نہ شہید ٹکڑے ہو گئے کی دیا نہ ایمان رکھ دے زندہ جے کل مند شہید کے نہ زندہ جے کربلا دی واری آئی قرآن اج تک کہ شہید زندہ جے
میرے امام نے نیزی دنوں کے سال چلا کے دسیا کہ میرے نانے دا دین بھی سچا جائے میرے نانے دا قرآن بھی سچا جائے اب ایخ لما شہید بھی جیتے زندہ بھی جائے گرامی قدر حرات امام علی مقام ایک جوات نہیں او قدم قدم دے قرآن دے تفسیر کری جا رہے ہیں او قدم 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 دے قرآن دے تفسیر کری جا رہے ہیں میرا دل کر دائے میں اس آیت پاک دا ترجمہ حضرت سخی سلطان بہو کل کروا کے لیا ہوا اچھا بلو سبحان اللہ ہاتھ نہ چکے جب مدر کو شہید نہ ہو جائے ہاتھ چکے بلو سبحان اللہ آپ ارشاد فرما دینے عاشق عاشق ہوئے عام لوگاں دے میری آواز رہندی پئی ہے عام لوگاں دے سواڈے معاشرے چ سنی سن لہذا جیڑا ہن سن پنیری بنایا کوئی ایدے جا رہا ہے کوئی ایدے دا ہن سن بن کے نہ رہو کم از کم باقی کوئی کسی دا پروگرام ہوندا کوئی جیڑا اے پروگرام ہے حسین علیہ السلام دا اے سارے دے کوئی پیچھے پیر دو یا میں ایدے نہ آویں تے ایدے وینا لہذا اپنے آپ نو جاگ کے رکھو ہمیشہ واسطے جاگ کے رکھو اے ریکویسٹ ہے میری تواڈے سبحان اللہ سبحان نہ رویے تھوڑا جی ہن جاگ کے رکھو سبحان اللہ سبحان اللہ تے لوگ سن پنیری بنا کے لے ویسے کوئی ایدے لے ویسے کوئی اوناندا ساڈے ال کوئی نہیں آندا جدڑ ہی ویندے نہ کہ فلانا ودھ ہویا ہن کی ہو گیا ہن لدیس ہو گیا ہوں کی ہو گیا ہوں شیعہ ہو گیا وہ کیوں نہیں ہو رہا تھوڑا جہ یاد کرو اپنے پروگرام بھاویں کوئی جتنے کراوے اتنے ونو اس پروگرام نو اٹینڈ کرو اور دلی طور سے پاؤ آسان ہوٹل سے ونیے نا شادی سے کھانے واسطے ترائے گھنٹے بانے پوے سب اتنے بھی منٹ یار مولوی سن لے اگلا نہ سنے کوئی سنسا بچے سارے سن سن بچے لے کے کرو تاں اِسی بسا سبحان اللہ لہذا بچیا نے بھی یہ دین کی تعلیم سارے کل ہی میں پروگرام سے سنی کیونکہ پتا لگنا سا دین کیا ہے یہ کیا ہے ساڈے کو لوگ بطور تماش بھی نہیں اسے لگا وا دوے پاس ہو سمجھ گئے اسو ماتم تے وہ ویک آنے یہ نہیں لہٰذا انہیں لے آئے کرو اور پورا پروگرام سن کے بہ کے وہ تخیل کیتا کڈ کے تے بس تاں ٹریا سبحان اللہ سبحان جزاک اللہ اچھا بولو سبحان اللہ سبحان اللہ گرامی قدردان پیر بہو فرماندے نے کہ سر سجدے نہ چکی بہو پاوے کافر کہن ہزارہ ہو علامہ اقبال نے فرمایا سی کہ قتل گئے الفت میں تو قدم رکھنا لوگ اساں سمجھتے ہیں مسلمان ہونا دل رکھی وانگ پہاڑا ہو اس حسین دے میں تانوں کی صبر سناواں دل رکھی وانگ پہاڑا ہو جنوں اپنے ویر عباس ایک بازو اتھے ایک بازو اتھے ملے اس حسین دے میں تانوں کی عظمت سناواں دل رکھی وانگ پہاڑا ہو گرامی قدر حضرات جڑا کربلا دے میدان وچ اپنے ویراں دے تے بھائیاں دی بولیاں تے کشیاں کردا ہے یزید تے کفر ترس گیا اپنے پتراں دی لاشاں پہ چکدا تے روندا ہی نہیں یزید تے کفر ترس گیا کہ اسی حسین دے اکھ چ اکھرو ویکھیے پر دل رکھی وان پہاڑا ہوا اللہ رب العزت نے قران مجید وچ فرمایا انما یوفى الصابرون اجرهم بغیر حساب فرمایا کہ جڑا بندہ صبر کرے میں انہوں اجر بے حساب دیاں گا میری گل تے توجہ کر جا جے جڑا بندہ صبر کرے اللہ فرمایا میں انہوں اجر بے حساب دیاں گا تے جڑا صبر بے حساب کر جائے سبحان اللہ حسین سبحان اللہ صبر بے
حساب کر جائے گرامی قدر حضرات اج اسی امام المقام المقام رضی اللہ تعالی عنہ دے ذکر واسطے اکٹھے ہاں جڑا شہید نہیں سید الشہداء ہے شہیداں دا سردار ہے سبحان گرامی قدر حضرات کس نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے بیٹھن دی توفیق ملے او بھی عظمت والا کس نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دائیں بیٹھن دی توفیق ملے او بھی عظمت والا کس نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بائیں بیٹھن دی توفیق ملے او بھی شان والا پروا حسین تے عظمت تو صدقے جاواں جے سونو دل کرے تے زہرا دی گل چ سو جاندا جے کھڈن دل کرے تے محمد دے موڈے تے چڑھ جاندا سبحان اللہ سبحان اللہ کھڈن دل کرے تے محمد دے موڈے تے چڑھ جاندا ہے حدیث پاک جو ہوندا ہے ایک دن جبرائیل نے امید کر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ پنگی لے کے آئے وہی سنان لگے تے پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبرائیل روز اوتھر پیغام لے کے ہوندا ہے اج ایک میرا نہیں لے کے آندا عرض کیتی بھائی حکم ہوے فرمایا جا میرے مالک کو پوچھ کے آ کہ اللہ تیرا محبوب پوچھ رہا ہے تینوں سارا تو چنگی جگہ کیڑی لگدی ہے تے مندی جگہ کیڑی لگدی ہے جبرائیل بڑی چائی چائی گیا تھوڑی دیر بعد جبرائیل واپس آئے نا جبرائیل دا رنگ اڑیا بال بکھرے حال بے حال نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبرائیل ایک ہی حالت بنائی ہے عرض کیتی کمری والے آں اگے روز اگے اوتھر پیغام لے کے ہوندا ہاں نا اج پہلی بار تہاڈا لے کے آواں میں سیدھا تو محتاج ہوں تے ہاتھ جا کے عرض کیتی یا اللہ تیرے بھائی دا پیغام لے کے آواں عرض کیتی کمری والا میں نہیں اکھ اللہ دی آواز ہے جبرائیل نے مل لیا جا میں نیڑے گیا اللہ فرمایا جبرائیل ہور نہ لے سبحان اللہ سبحان اللہ شب معراج ساری بلندیاں میرے نبی دے قدماں تے مک گئیاں جدے قدماں دے ساریاں بلندیاں مک جان حسین اودے موڈے تے چڑھ کے بیٹھے سبحان اللہ حسین دے بدن کی عظمت سناواں جدے موڈے تے حسین چڑھ کے بیٹھے گرامی قدر آزاد حسین موڈے تے چڑھ کے بیٹھے اس واسطے اج بول دے کہندے نے خیر البشر کی آنکھ کہاں اپنے نصیبہ دی بات ہے پر میری امی نو مینوں دسیا ہے کہ جے حسین دا ذکر کریے نا تے حسین دی امی بڑی راضی ہوندی ہے سبحان اللہ اگلی گل بھی عرض کر دیواں اودے تک اس دی امی نے جنت چ نہیں جانا جب تک حسین دی امی راضی نہ ہو جائے سبحان اللہ جڑا چاہندا نا کہ میرے ماں دی رحم سوکھی ہو جان او میرے نال رل کے پڑھے تے بے شک پورا شعر نہ پڑھے جے پر جدوں میں آکھاں نا خیر بشر کی آنکھ کا تارا حسین ہے کر کے تے سینے دا زور لا کے آکھے جی ہمارا حسین ہے ہمارا حسین ہے بولے ہمارا حسین ہے کون ہے کون ہے حسین ہے ہمارا حسین ہے تو پھر مل کے پڑھ لیجیے خیر البشر کی نہیں جانا
سبحان الله سبحان سبحان الله ہمارے قوم کہہ رہی ہے ہمارے حسین ہمارا حسین ہے حسین ہے اسی نماز روزہ زکات حج عمل صالحہ کے ایو دعا کرنے ہیں کہ یا اللہ سانو جنت دے دے بے شک بے شک میں تے کعبے دے پردے پھاڑ کے تے لوکاں نو جنت منگ دے ویکھیا سبحان اللہ لوگ رب کول جنت منگ دے تے جنت رب کول حسین منگ دی سبحان اللہ جنت رب کول حسین منگ حسین منگ دی گرامی قدر حضرات مولانا جامی رحمت اللہ لکھ دینے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نا رب نے ایک پتر عطا فرمایا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پتر دا نام ابراہیم رکھیا سبحان اللہ ایمانداری نال دسیا جے او کیڈا کہ سونا ہوے گا جڑا محمد دا پتر ہوے گا سبحان اللہ سبحان اللہ او کیڈا کہ سونا ہوے گا سبحان اللہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پتر دا نام محمد رکھیا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جی میرا پتر میرے بعد وڈیرا ہوندا تے میرے بعد نبی بندا کیونکہ جڑے بھی نبی دے پتر آئے انہاں دے بعد نبی بندے رہے جی اللہ رب العزت اپنے نبی نو پتر بھی دیندا تے پھر نبی بھی نام بناندا تے یہودی نے تے عیسائی نے مہینے مارنے سن کہ ساریاں نبیاں دے پتر نبی بنے تے محمد دا پتر نبی نہیں بنیا اللہ فرمایا کملی والیا اسی تیرے سر تے تب خاتم النبیین دا تاج رکھ کے بھیجا ہے تیرے بعد کلمہ دا قادیانی کانا تے ایک پاسے تیرا پتر بھی تیرے بعد نبی بنے اسی او بھی وارث نہیں دے سبحان اللہ اسی او بھی وارث نہیں رکھدے پتر لاڈلا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بائیں زانے تے بٹھایا تے امام حسین نو بائیں زانے تے بٹھایا ایک بار نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے پتر دا منہ چوم دے تے ایک بار نبی کریم صلی اللہ علیہ وسلم دوسرے دا منہ چوم دے مولانا جامی رحمتہ اللہ علیہ نے کہ جبریل آیا جبریل نے آ کے عرض کی تھی کملی والا پتر پیارا ہے کہ بکرا پیارا ہے
میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل میرے دو یہ بڑے پیارے ایک میرے گھر دی رونق ہے ایک زہرا دے گھر دی رونق ہے جبریل امین نے عرض کی کملی والا پھر اس طرح کر لیے کہ اللہ فرما رہا جی کہ جڑے تانوں پیارے او سانو بھی پیارے پھر اس طرح کرو ایک پیارا تسی رکھ لو تے ایک پیارا سانو دے دو سبحان اللہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اکھاں وچوں انج اتھرو ڈگ دے نے جے تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے دانے گر دے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پتر والے ویکھ دے نے کہ دو تری والے ویکھ دے نے کیوں دیواں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل میرا گلا جا میرا گیا میں رواں گا حسین گیا میری فاطمہ رونے گی میں آپ رواں گا میرے کو زارا رونے نے ویکھی جاوے گی چند دن کے بعد میں نبی کریم دے پتر دا وصال ہو گیا کملی والے پتر نو چکے رونے رہے کدی پتر دا رخ چم دے نے کدی رخسار چم دے نے کدی مٹھا دے پیشانی چم دے نے لگیاں والے سبحان اللہ بابا ویلا آلن دی پھر او ویلا اے دس محرم الحرام دا اے زمین تے آسمان عجیب گواہ اے اے دھرتی عجیب گواہ اے چشم فلک نے او نظارے ویکھے کرامی قدر حضرات جدوں میرے امام المقام سچ سرا کے کربلا دے دولہ بن کے آپ نکل لگے نا تے 18 سال دا علی اکبر اکبر اکی آگے کھلو گیا میرے امام نے فرمایا پتر کدھر آئے ہو عرض کی تھی بابا میں سنے میں 18 سالہ دا ہو گیا ہوں فرمایا جی بیٹا ماشاءاللہ عرض کی تھی بابا میں 18 سالہ بچ کو منگیا تے نہیں کچھ منگیا تے نہیں کائنات وچ ایڈا کس دا پتر لاڑ لا نہیں جڑا حسین دا پتر لاڑ لا جڑا حسین دا پتر لاڑ لا امام المقام نے جو ویکھا 18 سالہ وچ فرمان لگے انہیں تے واقعی کچھ نہیں منگیا تے سینے لا کے فرمان لگے پترا مانگ کے تے ویکھ تیرا بابا پوری کائنات دے ظلم تے کلو جوار دے گا سبحان اللہ او جی محمد نہ صورت انج ملدی اے کہ لوگ انہوں مدینہ دے شبیہ مصطفیٰ تصویر مصطفیٰ آخر پاں سبحان اللہ گرامی قدر درات فرمان مانگ کے تے ویکھ اور دیکھتی بابا میں کچھ نہیں منگن آیا میں تے کربلا دی اجازت لینے واسطے آیا ہوں گرامی قدر حضرات ہن میری بات کلیجے تے ہاتھ رکھ کے سنیا جی کہ اکھ نم ہو جاوے تے سمجھے جی حسین دی بارگاہ وچ قبولیت ہو گئی میرے امام غش کھا کے زمین تے گر گئے جو کربلا دی کتاباں پڑھ کے ویکھو صبح تو لے کے اثر دی نماز تک جڑا بھی آندا رہا میرے امام نے بلا تردد اجازت دتی پر دو شہزادے ایسے نے جدو اجازت لین واسطے آئے تے صبر دا پہاڑ بھی حسین بھی غش کھا کے زمین تے گر گئے انہاں وچوں ایک امام حسن دا پتر قاسم ہے تے دوسرا حسین دا پتر علی اکبر ہے سبحان اللہ اے دوویں شہزادے جدو اجازت لین واسطے آئے تے صبر دا پہاڑ حضرت امام حسین بھی غش کھا کے زمین تے گر گئے کیونکہ قاسم دی صورت مولا علی نال ملدی ہے تے حسین دے پتر علی اکبر دی صورت نبی نال ملدی ہے سبحان اللہ جدوں شہزادے آئے نا تے مولا کائنات بھی غش کھا کے زمین تے گر گئے تے علی اکبر نے قدم چم چم باپے نے جگایا آپ نے اٹھ اٹھ کے سینے نال لایا تے سینے لا کے کہنے لگے پتر اج تو باپ بڑے نے ہو جاندے نے جوان پتر پیو دیاں لاشاں چھک دے نے میں پتر آ چڑ گیا
ਖਾ ਗਏ ਉਹਨੇ
سبحان الله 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 سبحان قريب گیا تے قریب گیا تے قصور نے نکی جی زبان نکالی تے زبان تے بوسہ دے کے فرمان لگے کاش میں زندہ رہ تیری جوانی دیکھدا پر میں ٹر چلا جی میرے بعد میرے باپے دا آسرا بنی میرے بعد میرے باپے دا آسرا بنی ٹر پے تے اصغر زبان حال وچ کہن لگا ویرا جی تو ٹر چلے میں پتر تو بھی حسین دا تے پتر ماں بھی حسین دا ویرا تو اگے اگے لگا جا میں تیرے پیچھے پیچھے لگا جا تو اگے اگے لگا جا گرامی قدر رات رات جدو علی نے بٹر لگے نا تے سات سال دی سکینہ بہن نے آ کے رتن نوں جپھی مار لیا تے علی اکبر بہن نوں سینے لا کے انج رویا کہ میرے امام نے فرمایا پترا میں تو انج روندا کدی نہیں ویکھیا ان کیتی بابا میں اس بابا میں اس ہند سینے لگا تھی میں او مدینے والے سوکرا بہن دی یاد آ گئی ایک مہینے دا وعدہ کر کے آیا ہوں 6 مہینے گزر گئے شادی جو ایدو بڑی عید داڑے آئے نا تے سوکرا جا کے تے بابا دے قبر انور تے لیٹ گئی تے کلاوا مار کے تے لیٹ کے رو کے عرض کر دی بابا سارے بہن دے ویر مدینے عید کرنے آئے تے میرا نہیں جی آیا میرا ویر نہیں جی آیا رو رو کے میرے بابا دے قبر انور تے لیٹ جاندی ہے تے نالے کہندی ہے اکبر آیا اجا
جب آپ وچ زبان چوس لے اس زبان نے محمد دی زبان چوسی او علی اکبر نے بابے دی زبان چوسی او جے کوثر دے لطفیاں گئے تازہ دم ہو کے علی اکبر نے حملہ کر دیتا اچانک کربلا دی دور دا طوفان ہی اٹھیا کچھ بھی نظری ہی نہ آیا وین ماں دا کلیجہ کم گیا عرض کیتی لجپالا ویکھیا جے میرا اکبر کتھے گیا جے ویکھیا جے میرا اکبر کتھے گیا جے میرے امام نے فرمایا بی بی حوصلہ کر او ویکھ جدر جدر یزید دی فوجی پہ دوڑ دے نے پیچھے تیرا ہی لال منا جاندا سبحان اللہ ماشاءاللہ او ویکھ جدر جدر یزید دی فوجی پہ دوڑ دے نے پیچھے تیرا ہی لال لگا جاندا ہے ابن سعد کہنے لگا کہ سارے ہٹ جاؤ جی اس طرح لڑتے رہے تو اج سارے یزید مکا کے جاوے گا اچانک ایک یزید نے نیزہ ماریا علی اکبر دے دل وچ پار ہو گیا علی اکبر دے دل وچ پار ہو گیا اکھا دے اندھیرا آ گیا رو کے نشانی والے ویکھ کے اندھی کی اماں دسی میں لاج رکھی ہے کہ نہیں رکھی سبحان اللہ میں لاج رکھی ہے کہ نہیں رکھی تے ماں کہنے لگے پتہ لڑی جا تو اپنے باپ نے تو اپنی ماں نو بڑے پیارا ہے پر نانا تیرے نال بھی پیارا ہے پترا لڑی جا اچانک تیرا دی بارش ہو گئی جب علی اکبر سواری تو تلے زمین تے آن لگے نا پیچھے خیمے والے ویکھ کے رو کے فرمان کے بابا جی مینوں پھڑیا دے بابا جی مینوں پھڑیا دے پھڑیا دے راوی لکھدے کہ میرے امام نے کندھے دے ہاتھ رات دے تے فرمان کے پترا جامی نام نام تیرا بابا بھی آندا ہے آندا ہے جامی نام نام فرمان لگا پترا جامی نام اپنے باپ دے لگ کھول چلیا میں میرے ماں کبھی سجا جاندے نے کبھی کھبے جاندے نے کسے آ گیا حسین سبحان اللہ ماشاءاللہ رب العزت عمل کر دے تو کی قدر